ماشاءاللہ جی، جدوں تہانوں میں شادی دی شاپنگ دکھا رہے سی نا، تے ماشاءاللہ بھائی وی آ گئے تے جس بھائی دی نا بیٹے دی شادی ہے نا، تے آئے ہوئے سیگے نال جنت گل وی بھج کے چلے گئے۔ وی آئے نیں۔ میں کہیا میں معصوم جیہی ہیگی آں، میرے ول ایداں کیوں دیکھ نہیں، میرے تاں تھانیاں چ فوٹو لگے ہوئے ہے، توں معصوم ہے تاں۔ لو جی، ایہنوں جیہڑا نا، مرچ تیز تاں نہیں؟ نہیں۔ نارمل ہے نا؟ پراٹھے؟ ہاں جی، ہے۔ واہ جی واہ، بڑے خوبصورت پراٹھے بنا رہی ہیں۔ ایہہ سپیشل بنا۔ سپیشل پراٹھا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اوئے ہوئے ہوئے، کیا دھواں نکل رہیا، یقین کر جا، خوشبو دیکھ کنی پیاری آ رہی ہے۔ السلام علیکم گلے گل، جنت گل۔ السلام علیکم میری یوٹیوب فیملی، پیاری جیہی فیملی۔ ہاں۔ اج تیرے واسطے بیٹا گولیاں لے کے آنیاں، 21 بایو جیہڑی ہومیوپیتھک دیاں۔ ٹھیک ہے نا؟ ایہنوں اج توں کھلانیاں شروع کر دینیاں۔ رات وی اک دم اینا رون لگ گئی تے میں ایہنے راتیں جی نواں کم کیتا جنت گل نے۔ بھلا کیہڑا؟ چاہ دے وچ جیہڑا ایہنے پیر پا دتا۔ گرم چاہ جی۔ ایہدی ماں نے چاہ پائی، پا کے بہہ کے پین لگی ایہنوں گود وچ پا کے۔ تے جنت شہزادی نے جی فیر کی کیتا؟ چارپائی تے رکھی سی، ایہنے چارپائی دے اُتے پئی نوں پیالی دے وچ پیر پا دتا۔ ہاں، تے اک دم، ہاں، اک دم ایہہ اینا روئی ہے جی، اینا روئی۔ فیر فوراً جیہڑا جی اسیں ایہنوں اوہ کولگیٹ جیہڑی ٹیوب ہوندی ہے، اوہ لائی ایہدے ہتھاں تے پیر تے، فیر جا کے کوئی آرام آیا۔ روٹی ہے نا، کرسپی کرسپی پراٹھا، ایہہ پا چھابے چ، اچار کڈھیا؟ اچار وی کڈھیا، چاہ وی۔ چاہ وی پا تے فیر کھائیے، کیونکہ تازہ تازہ کھان والی روٹی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ جی واہ، جنت گل تو اٹھ کے نہا نہو کے فریش ہو گئی۔ ہیلو، ہیلو، ادھر دیکھو، فریش بھی ہو گئی آپ، بتایا بھی نہیں۔ ماشاءاللہ، ہیں؟ ماشاءاللہ۔ یہ کیا آیا؟ یہ کیا، یہ کیا، یہ کیا ہے جی؟ یہ کیا، یہ کیا؟ یہ دیکھو کیا ہے۔ لو جی، ایہہ میں بایو 21 دی ٹیبلٹ مقدس لے آیا۔ ٹھیک۔ تے ایہہ جیہڑا ہے نا، اوہدے کولوں میں پچھیا سی ڈاکٹر کول، میں کہیا کداں دینی، کنے وقفے نال دینی ہے؟ کہندا دن چ دینی چار مرتبہ دو دو گولیاں، 4 گھنٹے بعد۔ تے توں اس طرح کرنا، توں چار مرتبہ نہیں دینیاں، تن مرتبہ دینی ہے، صبح، دوپہر، شام۔ ٹھیک۔ ٹھیک ہیگا، دو گولیاں پیس کے ایہدے منہ چ پا دے۔ ٹھیک۔ تاکہ سوں وی جائے گی سکون نال تے دند وی آسانی نکل آن گے۔ ایہہ آپ وی جی پریشان ہوندی تے نال سانوں وی جی ایہنے بہت پریشان کیتا جنت گل نے۔ چل چھیتی کر، ایہنوں پیس کے دے نا۔ دودھ دودھ پیتا ایہنے؟ ہاں جی۔ چلو دے فیر۔ ایہہ جرمن دی دوائی، جرمن دی۔ ایہہ کڈھ نا آہ گولیاں۔ کاہدے چ پیسیں گی؟ پیالی یا کولی لے لا، اوہدے وچ رکھ کے پیس کے کاغذ اُتے پا کے تے ایہدا منہ کھول کے اوہدے وچ پا دئیں، ہیں۔ صحیح۔ جنت گل نوں جی دوائی دی پہلی ڈوز اسیں دے دتی ہے بایو 21 دی، لیکن ستی فیر وی اونا ہی ہے۔ شاید دو تن واری دیواں گے تے شاید ایہنوں اثر ہوئے گا۔ تے ہن کی پکانا کی ہیگا؟ چولہا وچارا وی واجاں مار رہیا کہ میرے تے آ کے کچھ ہے پکا لو۔ چولہا کہہ رہیا وا، عمران صاحب، چکن چرسی کڑاہی بنا لو۔ اچھا، چلو اج گوشت لے آؤندے آں چکن۔ کافی بھیناں نے کمنٹ کیتا کہ تہاڈے گھرے گوشت نہیں پکدا۔ ہاں جی، اوہ میں وی پڑھیا سیگا۔ ہیں؟ مینوں سمجھ نہیں آؤندی۔ زیادہ گوشت کھانا صحت واسطے اچھا نہیں ہوندا جی، کدی کدی کھانا۔ تہانوں پتہ جی، پنڈاں دے وچ زیادہ تر سبزیاں، دالاں، ہاں، اوہ ایہی چلدیاں۔ اودوں بندا ہوندا جدوں کوئی پروہنے آؤنے۔ پروہنے آؤنے ہون۔ کیا بات کیتی۔ ہاں ہاں، ویکھ ایدھر وی خوش ہوئی گوشت دے نال۔ ککڑ دھر لو، جنت نے۔ چل میں لئی آواں فیر، ہیں، سبزی۔ ٹماٹر، ادرک، لہسن، پیاز، مرچاں تے گوشت، ہیں۔ ہاں جی۔ بھائی جان، جیہڑا پیاز تسیں دینا نا، سانوں سکا دینا، گلا نہیں دینا۔ گلا پیاز پہلے 2 کلو خراب ہو گیا۔ اگلے دن میں آیا، کہندے کمیٹی والے آئے تے دوڑا دتا۔ اچھا، پیاز کر دے، لہسن کر دے، مرچاں تھوڑیاں کر دے، ٹماٹر کر دے، تے ادرک تاں میں کر لیا۔ ہیں؟ کلو اک کر دے سوہنا سوہنا، اج اسیں وی گوشت کھا ہی لئیے۔ ایہناں نوں کی ہویا ہیگا؟ واہ جی واہ، جنت گل، ماشاءاللہ۔ چلو جی، آہ سبزی وی آ گئی تے گوشت وی آ گیا۔ لاہ لو، گوشت دھو کے دے، ہیں، سامان اوتھے رکھ دے تے تینوں ہانڈی میں بنا کے دینا۔ ٹھیک ہو گیا؟ سارا کجھ رکھ، کیونکہ میرے نا اج طبیعت عجیب جیہی ہو رہی اے، جیویں گھراؤ نہیں، گھوں موں ہو رہی طبیعت، گھراؤ نہیں جیویں دل نوں پیندا، اس طرح عجیب جیہی کیفیت ہوئی پئی۔ اللہ صحت دے۔ توں دھو کے دے گوشت تے سامان اوتھے رکھ دے تے بنا کے تینوں میں دینا چرسی کڑاہی اج۔ دیکھیں ایویں ادھے گھنٹے دے وچ تیار ہو جانی۔ میں کہہ رہیا کہ جدوں دے امی گئے نا، دو کو واری کیاریاں نوں پانی لایا۔ امی ہوندے نا تے ایہہ ہر چوتھے دن پانی لگیا ہونا سی۔ چوتھے دن نہیں، صبح شام لگنا۔ ہاں، یا صبح شام پانی لگنا سی۔ نہیں، سردی آ گئی ویسے، ہن گھٹا دینا سی پانی۔ تے میں آکھیا اج جیہڑا نا جی پانی لا لئیے کیاریاں نوں، کیونکہ نم جیہڑی نا زمین وی ساری خشک ہوئی پئی اے، ایہنوں وی لا دینے آں۔ پر گوڈی دی ضرورت نہیں، کیونکہ وچ درخت چھوٹے چھوٹے ہن۔ ایہنوں دھونا شروع کر، میں جنت نوں دیکھ رہیا تے پانی لا کے تے میں جنت دے کول آ جانا۔ جنت نوں پیالہ دے دتا نا، بس کھلن دے اوہنوں۔ جی گوشت۔ ہاں جی، دھو لیا۔ صحیح گوشت دھو لیا؟ زبردست۔ انج دکھا۔ گڈ ہو گیا، چمک گیا گوشت، ہیں؟ ہاں جی۔ ہاں جی، ادھر۔ اوئے اوئے، او تیرا بیڑا تر جا، تیرا بیڑا، کیوں ڈگنا؟ تیری مہربانی تے نا ایتھے لٹا کے گیا پت، ایتھے لیٹ جا۔ ایہہ جان کڈھ لیندی اے۔ اللہ دی سونہہ جانیاں، جان کڈھ لینا اے۔ تیری مہربانی، اک جگہ تے بہہ جا۔ ایہہ کی ہن پریکٹس ہو رہی کراٹے کھیلن دی؟ کڑی تیری نے تاں جان ہی کڈھ لئی سی۔ اکو جان سی وچاری نمانی جیہی۔ ایہہ بڑی استری اے۔ ماں نے ایہدا ناں رکھیا شرلی۔ جی ماشاءاللہ کیاریاں میں دونوں بھر دتیاں۔ نال تے محنت نال تے پیار محبت نال ایتھے چولہا لیا کے رکھو۔ مصالحے مسولے اوراں پراں ساری چیزاں تے آپاں چٹ پنگنی پٹ ویاہ کرنا اے ہانڈی نال۔ ہانڈی دا۔ منٹ چ پک جانے۔ ہاں۔ اوئے اللہ دی نیک بندیے، آہ پیاز اینا کٹتا، سارا پانا وچ ایہدے کوئی ہانڈی دے؟ نہیں، باہر خراب ہو جاندا وا، اگے اینا خراب ہو گیا سی۔ ایہہ چھل کے فریج وچ رکھنا۔ میں کہیا ماشاءاللہ پیاز وی بہت وڈے وڈے۔ پیاز چنگا لے کے آیا جی، جیویں ہن ادرک لہسن میں چھل کے رکھیا ہویا۔ ہانڈی جی اج میں بنانی چرسی کڑاہی۔ کہیا جی چیزاں رکھ لئیے، مقدس جنت نوں سلا رہی اے۔ آہ مصالحے چاہیدے سانوں تھوڑے جیہے ایتھے۔ مقدس، ڈنڈا کتھے کنڈی دا؟ اوکے ہو گیا جی۔ ہو گئے، ایہناں نوں پانی مار دے۔ گھی جی اسی پہلے ہی رکھیا ہویا، جداں کہ تہانوں پتہ اسی ایہدے چ بنائے سی مٹھے پکوڑے۔ ایہدے وچ جی اسی گھے ڈالاں گے گرم کر کے۔ ایہنوں وی مقدس پانی مار دے۔ گھی جی الحمدللہ میں گرم کر لیا تے میں پہلے سوچ رہیا کہ جی ایہہ جیہڑا نا گھی نوں پن لئیے، ہیں۔ مقدس، چھیتی چھیتی پونی لے کے آ پانی مار کے۔ ٹماٹر جی میں اینے رکھ لئے، دو، دو، چار، چھ ٹماٹر نیں تے جی پنج مرچاں سبز تے ادرک لہسن اے تہانوں نظر آ رہیا ہونا تھلے۔ توں ہن اس طرح کرنا، دیگچی اتے پونی رکھ، دیگچی تے پونی رکھ، میں گھیو اتوں وچ پانا دیگچی چ تے پن لئیے۔ چپ چپ جنت گل، پیر تھلے مٹی دے، گرم تیل بوائل کر پاؤن لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پونی وچ رکھ۔ گھے صحیح اے نا، تھوڑا تاں نہیں؟ صحیح اے۔ گوشت وچ فرائی کرنا۔ ہو جائے گا۔ دیر ہو گئی جی چرسی کڑاہی بنائی نوں، اس واسطے میں تھوڑا جیہا مشورہ لے لینا چاہیدا اے۔ ہاں جی۔ گوشت چک کے دئیں اوراں مینوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ لو جی، گوشت نوں فرائی کر لئیے، ہیں۔ ہاں جی۔ ایہہ سکھ لا، اگلی واری توں بنانی اے، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ ہاں۔ نال سکھا رہے ہو تے نالے ریسپی بنا رہے ہو۔ ہاں، ایہہ جدوں وی بنانی ہووے تاں مینوں کہنی تسی بناؤ۔ اچھا۔ اس واسطے میں کہیا کہ ہر واری تسی چھٹی چاہنے ہو۔ چھٹی چاہنے اور باہر دے وی کریے، گھر دے وی کریے فیر۔ واہ واہ۔ میں کہیا میں معصوم جیہی ہیگی آں، میرے ول ایداں کیوں دیکھ نہیں، میرے تاں تھانیاں چ فوٹو لگے ہوئے ہے، توں معصوم ہے تاں۔ لو جی، ایہنوں جیہڑا نا ہلا لئیے۔ لوئی وی میں چھوٹی چکی ہے۔ مقدس، اوہ سامنے پیالہ پیا تے دو گھڑے پئے، اک گھڑے چ پانی پا کے لیا۔ اچھا۔ پین واسطے۔ چلو ٹھیک۔ ہس کے گل ہی وجا دیندی ہے۔ چلو ٹھیک ہے، جا پا کے لیا۔ جا میرا چن، میرا مکھن، میرا ملائی۔ ایہنوں نالے لے جا چک کے، میں ایتھے اگ تے بیٹھا، اللہ دی بندی اے، تے خیال کر لے۔ اک ہتھ نکلی پاواں۔ تے منجی تے پا دے جنت نوں۔ ڈگ پینا اوہ۔ نہیں ڈگدا۔ تینوں کہیا سی ایہنوں کچی پوا کے تے بھنجے چھوڑ ایہنوں تھوڑے جیہے کھلے کھلے۔ ہن نوا لیا توں، سویرے ہن کریں۔ چلو ایہنوں ہتھ منہ دھوا۔ ہتھ منہ نہیں دھوا، نہ، نہ، ایداں نہ کر، کپڑے خراب کرنی ہے توں، کچی پوا کے پائیں۔ پا لا، آہ سراہی دے وچوں پا لا، جے گھڑے چ نہیں پیندا تاں۔ ساڈا کی کہہ رہیا، گوشت ساڈا جی اجے اینا کو براؤن ہویا، تھوڑا جیہا ہور گولڈن ہو جائے نا، تے فیر ایہدے وچوں آئل جیہڑا ایکسٹرا سی اوہ کڈھ دیاں گے، تے فیر جی پاواں گے ٹماٹر۔ آرام آرام نال ایہنوں، پیار پیار نال گوشت نوں ہلانا، جے سختی کرو گے تے ٹٹ جائے گا۔ ہیں؟ گھے نوں نہیں، گوشت نوں بھننا۔ او بسم اللہ الرحمن الرحیم، بہت شکریہ جی۔ دھیان نال، گرم ہے۔ پانی وچ تھوڑا پا کے نا، ہلا کے تے ایہنوں ایہدے وچ پا دینا۔ برتن کھڑکائیے نا، جنت ستی پئی ہے۔ اچھا۔ اوہ مرچاں کٹیاں پئیاں۔ دروازہ کھڑک گیا سی تے میں اودھر چلا گیا سی تے مقدس نوں بٹھا گیا۔ پا دے مرچاں۔ ساریاں؟ ساریاں پا دے، ہور کھانیاں دو تن۔ ایہنوں تھوڑا جیہا ہلا دے۔ ماڑا جیہا پیار محبت نال ہلائیں ایہنوں۔ فیر اس توں بعد کالی مرچ پا دے تے بس۔ لو جی، ہن جیہڑا کالی مرچ پا رہے آں اسی۔ ہن ایہدے تے ڈھکن دے دے، ڈھکن دے کے لاہ دے تے فیر روٹی پکا تے کھائیے تے شکر اللہ دا ادا کریے۔ ادھر جی ساڈی جیہڑی شہزادی اے، ستی پئی اے۔ میں آ گیا جی، میں آ گیا۔ سالن سولن پا لیا؟ سالن نہیں پایا، باقی میں بیٹھن دا سالن۔ ہر چیز رکھ لی، کیا بات ہے۔ پانی، اندر بسترا وی وچھایا تھوڑا، چارپائی تے۔ Thank you, بہت بہت شکریہ۔ بس سلنڈر چک کے ادھر کرنا۔ فیر جنت وی نالے اٹھ گئی سی، دو فیر نال کم۔ او جنت، تم اٹھ گئے تھے؟ ارے تم اٹھ گئی میرا سائیں، آپ کو خیال نہیں ہے؟ سبزی دیکھ لو میری، میں چھل کے رکھنی سی، میں اوہ فیر ایتھے لیا کے رکھی، میں کہیا ایتھے بہہ کے ہن کردی ہاں۔ چل پہلے روٹی کھا لئیے، آ جا، ہانڈی پا کے لیا۔ فیر اوہ آ جانی۔ نہیں، نہیں، بھونڈیاں آ جانیاں۔ بھونڈیاں بہت آ۔ چل لیا، ہانڈی پا کے لیا۔ باہر جی ہنیرا وی ہو گیا تے ہن جی روٹی دا وی ٹائم ہو گیا تے ہانڈی کڈھن لگے آں جی وچوں۔ پانی کیہدے چ آ؟ برتن چ۔ ایس ریڈ کولے چ؟ آئے لک۔ تسی پہلے کہہ رہے ہو ریڈ کولا۔ ہور کی کہواں؟ اڈدی گئی۔ کالا کولا کہواں، ریڈ تے ریڈ ہی کہنا۔ جا کے دھو لیا فیر، شاباش۔ اٹھ، اٹھ ماں ٹھر جائے۔ ہاں جی، صحیح بنیا۔ مرچ تیز تاں نہیں؟ نہیں۔ نارمل ہے نا؟ زبردست۔ الحمدللہ جی، کپڑے جیہڑے شادی تے پانے نیں، اوہ استری کر لئے میں ہینگر دے وچ اس طریقے نال۔ تے ایہہ جی عمران دا سوٹ اور ایہہ میرا سوٹ ہے۔ تے اک عمران دا سوٹ نا درزی دے کول پیا، اوہ ہلے سلائی ہونے والا وا۔ تے انشاءاللہ کل پرسوں تک نا اوہ وی مل جائے گا۔ کافی بہن بھائی نالے پچھ رہے سی جی شادی کدوں ہے؟ ہاں جی۔ شادی جو چار اک دن رہ گئے نیں۔ 4 دن بعد شادی ہے۔ شادی ہے جی۔ تے انشاءاللہ تعالیٰ جو وی تیاری کیتی ہووے نا، فیر بچی ہے چھوٹی، اس کر کے اسی کہیا کہ ٹائمو ٹائم ٹائمو ٹائم اپنے تیاری کر لئی ہے۔ میرا اک سوٹ درزی کول، میری ویسٹ کوٹ کیہڑی ہیگی؟ اوہ وی دکھاندی۔ مینوں تاں ویسے ہی بھل گیا، رنگ ہی بھل گیا، کیہڑی سی لئی۔ شادی دی جیہڑی نا تیاری واسطے دیکھو کنا سامان بکھریا پیا جی ساڈا۔ اوہ اس سیفٹی واسطے میں نا جگہ خالی کیتی۔ جگہ خالی کیتی تے ایہناں نوں ہن جوڑ دے، ہیں؟ ایہہ میں جوڑ لاں گی۔ تے آہ جیہڑی نا میں ویسٹ کوٹ لئی ہے تے وی تہاڈے نال شیئر کردی ہاں۔ تے نالے نا عمران لے نہیں رہے سی، میں زبردستی، میں کہیا نہیں لینا، تسی پانی ہی ہے۔ کیونکہ عمران کہہ رہے میں ساری زندگی نہیں پائی، میں ہن کی کرنی؟ میں کہیا نہیں، تسی پانی ہے، میری خواہش ہے، تسی پانی ہے۔ ایہہ جی۔ ایہہ جی ویسٹ کوٹ ایہدی پسند۔ کیتی۔ تسی دسنا میری پسند کداں دی، اچھی ہے کہ نہیں؟ پسند تیری اچھی ہیگی، لیکن ایہہ کہ میں پوری زندگی چ ویسٹ کوٹ نہیں پائی۔ اور ایہدے بٹن دیکھو کنے خوبصورت نیں، سٹار بنیا ہویا گولڈن تے۔ ایہہ اوہ کہندے سی کہ بٹن تہانوں نا دوبارہ ٹائٹ کرنے پینے نیں، ایہہ وی کر لا، اوہ نہ ہووے ویاہ والے دن بٹن ٹٹے ہون، ادھے ڈگے ہون۔ باہر کھڑکا کاہدا ہویا؟ ماشاءاللہ جی، جدوں تہانوں میں شادی دی شاپنگ دکھا رہے سی نا، تے ماشاءاللہ بھائی وی آ گئے تے جس بھائی دی نا بیٹے دی شادی ہے نا، تے اوہ آئے ہوئے سیگے، نال جنت گل وی بھج کے چلے گئی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کل وی تسی دیکھیا ہونا جی ولاگ دے وچ، صبح صبح اسی چائے اکٹھے پیتی، نال ماشاءاللہ باجی وی آئے نیں۔ جنت، جنت۔ ہنس مکھ بچی ہے جی۔ حاجی صاحب بیٹھو، تشریف لاؤ، جتی لاہ دیو تے ایزی ہو کے بیٹھو۔ نہیں، ادھر چارپائی تے ہو جاؤ بھائی۔ نہیں، ایزی ہو جاؤ نا۔ نہیں، میں جتی پائی نا۔ باجی کہہ رہے نیں کہ سانوں وی دکھاؤ شاپنگ۔ مقدس جی ہن باجی ہوراں نوں وی دکھان لگی ہے، جنت دے وی دکھا، اپنے وی، میرے بھاویں رہن دے، کیونکہ اڈیاں نوں بڈھیاں دا پتہ ہوندا۔